السلام علیکم جی۔ سیانے آکھدے آ، جیٹھ ہاڑ گٹھیں تے ساون بھادوں رکھیں۔ ایہہ رکھیں آلا موسم شروع ہو گیا وا۔ اوہ پر آپاں کی کراں گے، آپاں تے رکھ ای سارے گوا لئے آ، آپاں تے رکھ ای سارے پٹ دتے آ، نواں لایا کوئی نہیں۔ تے سیانے جیہڑی ایہہ گل کہہ کے گئے سی کہ ساون بھادوں جدوں آ جاوے، رکھاں دا رخ کریا جے، رکھاں دے مڈھی بہہ کے 2 مہینے گزاریا جے۔ تے اوہ آپاں تے سارے گوا دتے آ، آپاں تے رکھ سارے پٹ دتے آ۔ آپاں نوں تے اینا شعور ای نہیں آیا کہ آپاں چلو سیانیاں دی گل ای پلے بنھ لئیے۔ جدوں رکھ ای کوئی نہ رہ جائے گا، چھاں کتھوں آوے گی؟ تسیں ویکھیا نہیں ہیگا کہ اسیں اے سی، ایئر کولر، اوہناں تے کنے پیسے خراب کر لئے آ۔ یقین کرو، اوہ دو اے سی وی رل کے اک رکھ دا مقابلہ نہیں کر سکدے۔ اسیں رکھاں توں انج جان چھڈائی آ جیویں ساڈے دشمن ہوندے آ۔ یار، رکھاں ورگا سجن ہور کون آ؟ سیانیاں نے کہیا، رکھ تے ماپیاں ورگے ہوندے آ۔ اور رکھاں دیاں چھاواں، اوہ جنہاں لوکاں نے گوا دتیاں، اوہناں نوں دھپاں نے گھیر لیا۔ جنہاں لوکاں دے کول رکھاں دیاں چھاواں ہیگیاں وا، اوہ اوہناں دے کول جنت دے نظارے ہیگے آ۔ آؤ عہد کریے کہ ایہہ رکھاں نوں دوبارہ لائیے، رکھاں نال یاری لائیے، رکھاں نال دوستی لائیے، درختاں نوں اپنی زندگی چ جگہ دئیے، درختاں نوں اپنیاں گھراں چ جگہ دئیے، درختاں نوں اپنیاں بازاراں چ جگہ دئیے، درختاں نوں اپنیاں گھراں اگے جگہ دئیے۔ تے یقین کر لو، جنہاں کمریاں تے، جنہاں بیٹھکاں تے اوہ رکھاں دیاں ڈاہلیاں آؤندیاں وا، درختاں دیاں ڈاہلیاں اتے آؤندیاں وا، یقین کرو اوتھے قدرتی اے سی لگ جاندے آ۔ او میرے دیس دے واسیو، او ہوش دے ناخن لوو۔ او ساون بھادوں رکھیں، او رکھ ای نہیں جدوں رہے تے کیہڑے رکھاں ہیٹھ بہواں گے؟ سیانیاں دیاں گلاں وسار کے دکھی ہو جاں گے۔ رکھ گوا کے تے دکھی ہو گئے آں۔ آ جاؤ دوبارہ رکھاں دا راہ پھڑیے، رکھاں نال یاری لائیے، رکھاں دیاں مڈھاں چ بیٹھیے، ساون بھادوں دیاں دوپہراں تے ہسڑ، اوہ حبس جیہڑا ہیگا وا، اوہ رکھاں دے تھلے بیٹھ کے اوہدے توں محفوظ ہو جائیے، اوہ توں بچ جائیے۔ دیکھ لو۔